بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. امید کرتے ہیں سارے اب آپ ٹھیک ٹھاک ہو سو. آج صبح دی طویلے آس لیکن 3 بجے ٹرپ فجیرہ کلبہ دا لوڈ کرنا تے انشاءاللہ کوشش کر ساں کہ بڑے اچھے اچھے ویوز گاؤں کے بڑی اچھی جگہ تے باقی ساڑے نال رہو. ویڈیو نظر ایک لائک تو شیئر کر دیں.